بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جی دوستو، تسی دیکھ رہے ہو میرے یوٹیوب چینل تے میں ناچیز پنجابی شاعر عاجز میتلا۔ اج میں تساں دوستاں دی نذر اپنا اک لکھیا کلام، اپنی نظم لے کے آیا ہاں، میتلا۔ تے میں اپنی قوم دے، اپنے دوستاں دی نذر ایہہ میں لکھیا ہے کہ امید کرنا کہ میرا لکھیا کلام میتلا ایہہ تہانوں پسند آئے گا۔ تسی اس گل دا وی کر دیو اعلان، میتلا برادری ہو جاوے اک جان۔ آپس چ پیار دیاں پا کے ونڈیاں، انج اک دوسرے دا رکھ لوو مان۔ تسی اس گل دا وی کر دیو اعلان، میتلا برادری ہو جاوے اک جان، میتلا برادری ہو جاوے اک جان۔ دلاں وچوں بغض تے کدورتاں نوں کڈھ کے، نفرتاں دی رسی آودے ہتھاں نال وڈھ کے، نفرتاں دی رسی آودے ہتھاں نال وڈھ کے، آؤ گل لگ کے بن جائیے اک جان، میتلا برادری ہو جاوے اک جان۔ تسی اس گل دا وی کر دیو اعلان، میتلا برادری ہو جاوے اک جان۔ ماڑیاں دے بن جائیے دارو اسی دکھ دے، مک جانے انہاں ولوں دیہہ سارے بھکھ دے، مک جانے انہاں ولوں دیہہ سارے بھکھ دے۔ ہون نہ نمانیاں دے بال پریشان، میتلا برادری ہو جاوے اک جان۔ تسی اس گل دا وی کر دیو اعلان، میتلا برادری ہو جاوے اک جان۔ دے کے گھروں داج تے دہیاجی ہتھیں ٹوریے، انج اک دوجے نال رشتے چا جوڑیے، انج اک دوجے نال رشتے چا جوڑیے۔ جنہاں گھر دھیاں ہن بیٹھیاں جوان، میتلا برادری ہو جاوے اک جان۔ تسی اس گل دا وی کر دیو اعلان، میتلا برادری ہو جاوے اک جان۔ ستی ہوئی قوم نوں دیویے شعور جی، اک مٹھ سانوں ہونا پوے گا ضرور جی۔ ستی ہوئی قوم نوں دیویے شعور جی، اک مٹھ سانوں ہونا پوے گا ضرور جی۔ نہیں تے دکھاں کڈھ دیونی اے جان، میتلا برادری ہو جاوے اک جان۔ تسی اس گل دا وی کر دیو اعلان، میتلا برادری ہو جاوے اک جان۔ آپس وچ ساڈا جے ہو گیا اتفاق، آپس وچ ساڈا ہو گیا اتفاق، دکھ بن جاون گے پیراں دی خاک، دکھ بن جاون گے پیراں دی خاک۔ عاجزاں دا کرے گا خیراں رب رحمان، میتلا برادری ہو جاوے اک جان۔ تسی اس گل دا وی کر دیو اعلان، میتلا برادری ہو جاوے اک جان، میتلا برادری ہو جاوے اک جان، میتلا برادری ہو جاوے اک جان۔